ولی دیاں 6 نشانیاں اے اس بندے بیان کیتیاں نے جو شاگرد مولا علی دا حضرت خواجہ حسن بصری رحمت اللہ علیہ. آپ نے فرمایا ولی دیاں 6 نشانیاں کنیاں بولو. آج کل قوم ہر شے دی نشانی رکھی. ایک نمبر دودھ دی بھی نشانی ہے, ایک نمبر گھیو تے شہد دی بھی نشانی ہے, لیکن ایک نمبر پیر تے مولوی دی نشانی وہ دیکھنا گوارا نہیں کردا کوئی. وہ پھر کہندا وہ تو کوئی نہیں جی. اس جگہ دے اوتے جنہاں دین دیاں دھجیاں اڑا دتیاں قوم نے انہاں نو بھی قبول کیتا, جڑے بدماشاں دے نظرانیاں دے اوتے چلدے رہے قوم نے انہاں نو بھی قبول کیتا, جو لکی رانی سرکس دے تماشے کرن قوم نے انہاں نو بھی قبول کیتا, جنہاں لوگاں نے اپنیاں مریدنیاں نو بے پردہ سامنے بٹھا کے لتاں گھٹوائیاں قوم نے انہاں بدماشاں نو بھی قبول کیتا, جنہاں لوگاں نے رسول عربی صلی اللہ علیہ وسلم دی شریعت دیے دھجیاں اڑا دیتیاں, ٹکڑے ٹکڑے کر دیتی تے نماز دے نیڑے نہ لگے. لنگر کھاون ویلے آکھن کے جناب فلانے ہوٹل تو چنگی روٹی لے آؤ, تے نماز ویلے آکھن ساڈیاں نمازاں مدینے ہو رہی نے. تے میں کہنا چاہنا مسلمانوں قوم نے ایسیاں نو بھی قبول کیتا. اج ہوش کرو, اتنا سمجھ لو کہ جناب پیر تے مولوی وہی قابل قبول ہے جو محمد عربی دے دین دا وفادار ہو. ولی دیاں کتنیاں نشانیاں؟ حضرت خواجہ حسن بصری فرماندے ولی دی پہلی نشانی ہے ضیاء فی جبینہ, اس کے ماتھے میں سجدوں کا نور ہو. عبادت گزار ہوئے گا, بے نماز نہیں ہوئے گا. جناب اعلیٰ ولی دی دوسری نشانی کہ جناب صفاء فی قلبہ, اون دا دل صاف ہوئے, لوگاں نال کوڑ نہ رکھدا ہوئے. ایک ایک آستانے دے اتے جناب اعلیٰ ایک ایک آستانے دے اتے جناب 27 وارث بن کے بیٹھے ہون. کوئی آکھے میں 1 نمبر تے باقی 2 نمبر, میں 1 نمبر تے باقی 2 نمبر. سونے فقیراں نو اے گلاں زیب نہیں دینیاں. تو کم کر دنیا دا کم آکھ تیرا دنیا تیرا کم دے کے آکھے باقی سارے 2 نمبر. محمد عربی دا غلام 1 نمبر. اچھی بولو. کم بولے جناب اعلیٰ پیر دا کہ 1 نمبر, کم بولے مولوی دا کہ دنیا کے 1 نمبر, تے جناب اعلیٰ کم نہ بولے اپنی مرضی نال باویں جتنے مرضی نمبر دے ہوئے دے نال کوئی فرق نہیں پیندا. اگے چلیے جناب اعلیٰ ولی دی دوسری نشانی ہو گئی جناب اعلیٰ کہ دل صاف ہوئے. ولی دی تیسری نشانی ہے جناب اعلیٰ کہ بکاہن فی عینہی, ہوندیاں اکھاں وچ اللہ رسول دی محبت دے آنسو آون. او ڈرامے فلماں وچ گم رہ کے خوش نہ رہندا ہوئے بلکہ رب رسول دی محبت وچ رون والا ہوئے. ولی دی چوتھی نشانی ہے سخاء فی یدہی, ہوندے ہتھاں وچ سخاوت ہوئے, ونڈن والا ہوئے, پنن منگن والا نہ ہوئے. ولی دی جناب اعلیٰ اگلی نشانی جناب اعلیٰ کہ شفاء فی نطقہی. کچھ بولو. شفاء فی نطقہی, جناب اعلیٰ دی زبان شفا ہوئے, جے میں آنکھیں اللہ میں پوری کر دے. کچھ بولو. جے میں منہ نکلے ہوئے پوری ہو جائے. ایویں نہیں پوری ہوندیاں, انہاں دیاں ہوندیاں نے جنہاں دے لنگر بھی حلال دے, جنہاں دے کپڑے بھی. حضور غوث الورا کو لایا نا مستنجد باللہ 50,000 اشرفیاں میں سامنے رکھیاں. 50,000 ایویں اتنا وڈا سکہ ہوئے جڑا اسی پڑھے آئے کتاباں دے اندر ادھی جناب اعلیٰ ہتھیلی جتنا, اتنا وڈا سکہ ہوئے بھی جناب اعلیٰ صحت مند سکہ سونے دا ہوئے. 50,000 سکے ہون تے 1 من تو زیادہ سونا بندا ہے. ایویں من سونے دیاں تھیلیاں بڑیاں ہوئیاں سامنے پیاں ہون تے آکھے جی تواڈے واسطے جڑا سیاسیاں دا پرانا طریقہ ہوندا ہے کہ پیر کو لائے حضور تواڈے واسطے نظرانہ, مدرسے آ کے دیتا حضور تواڈے واسطے نظرانہ, کہ جناب اعلیٰ ایتھے خوش ہو گئے کہ جناب بڑا کم کیتا ہے. ایم این اے نے لیکی کیتی ہے جناب میں نو لکھ دو دے گیا. بندہ پوچھے پیو اللہ نہیں دیتی, قوم دا پیسہ لٹ کے دے گیا ہے, اپنے ابے دے خزانے چو نہیں دیتے, غریباں دے حصے دا مال لٹ کے دے گیا ہے. پیر جی جس ویلے آئندہ کوئی ایم پی ایم ایل حرام دے پیسے انل نظرانہ دے منائے, مولانا جدو کوئی مدرسے دی خدمت کرنا آئے ایک کیمرے دے ذریعے پوری دنیا دے جناب اعلیٰ اردو تے پنجابی سمجھانا لے مولانا صاحبان واسطے پیغام دے رہے ہیں. ایک واری حضور غوث الورا نو ضرور یاد کرنا کہ آپ نے فرمایا لے جا پرے حرام دے پیسے انل فقیر دا لنگر نہیں چل دا. انہیں آکھا حضور میں بڑی عقیدت نہ لے کے آیا,
آپ نے میں ایک تھیلی چکی انہوں پکڑ کے انج نچوڑیا وچوں لہو نکلنا شروع ہو گیا وچوں لہو نکلنا شروع ہو گیا آپ نے میں چکے ان دی جھولی وے سٹیا فرمایا جے مینوں اس چیز دا لحاظ نہ ہوندا کہ تو حضور دے چاچے حضرت عباس دی اولاد وچوں ہے جے تیرے وڈیاں دے خون دا مینوں لحاظ نہ ہوندا میں اینوں اتنا نچوڑدا کہ اس لہو تیرا محل بہ جاندا وہ غریباں دے لہو نچوڑ کے فقیراں نوں پیسے دینا ہے اساں درختاں دے پتے کھا لواں گے لیکن حرام دے پیسیاں دی روٹی نہیں کھاواں گے جناب اعلیٰ یہ ساڑھے وڈیاں نے رسیا اچھی بولو یہ ساڑھے وڈیاں نے دس کے فرمایا فقیر مردہ مرتے سجدہ ہے لیکن باطل نل گزارا کدی نہیں کر سکدا اسے واسطے میں کہنا چاہنا پیر نو ادو تک مانا مولوی نو ادو تک مانا نات خان تے وزیر تے مشیر نو ادو تک مانا ایم پی اے تے ایم این اے نو ادو تک مان جدوں تک کو سونے نبی دے دین نل کھڑا ہو جدو دین نو کنڈ کرے تے پھر کہہ جائے پرا تیرے نال ساڑھا کوئی تعلق تے جڑا آکھے جناب ہم دین کے لیے اس لیے نہیں چل سکتے کہ ہمارا ایم پی آپ کے ساتھ نہیں ہمارا پیر آپ کے ساتھ نہیں ہمارا ملا آپ کے ساتھ نہیں اتنے میں نہیں کچھ بول دا اقبال کچھ بول اقبال تو پوچھ لئیے سارے یہ تو اڈی اس چپ نے اقبال دی چھٹی بند کرائی ہے دو میں ہاتھ اچھو کے بولو سبحانو دو میں ہاتھ اٹھا کے بولو سبحانو اقبال فرماندہ اس بندے نو جڑا اپنے وڈیرے سردار پیر مولوی تے حاکم تے اپنے جناب علاقے دے امیر دی دین دی دشمنی دیکھ کے بھی انہوں نہ چھڑے تے ان دے پیرہ نال چمٹیا روے اس بندے نال مخاطب ہو کے اقبال کچھ بولے اقبال فرماندہ باقی نہ رہی تیری وہ آئی نہ ضمیری اے مسلمان تیرا وہ شیشے ورگا ضمیر کتھے چلا گیا جدو دیکھدا سے تے نظر آندا سی سچے ہے تے جھوٹے ہے او تیرا شیشے ورگا چمکدا دل کتھے ٹر گیا کہ جی میں حضرت ابو بکر صدیق نو پتر نے آکے ابا تو ترے باری میری تلوار دی زد تھلے آیا میں ابا سمجھ کے معاف کر دیتا تے حضرت ابو بکر نے فرمایا قسم رب ذوالجلال دی ایک باری بھی میری تلوار دی زد تھلے آندا میں اپنا خون سمجھ کے معافی نہ دیندا حضور دا قانون سمجھ کے تیری گردن اتار دینا آجو کتے چلے گئے نے جذبے باقی نہ رہی تیری وہ آئی نہ ضمیری باقی نہ رہی تیری وہ آئی نہ ضمیری اے کشتائے سلطانیو ملائیو پیری اے کشتائے سلطانیو ملائیو پیری کہ سلطانو اے ملائیو پیرو اے عزتاں اتنی دیر تک کرنیاں نے جدوں تک سونے نبی دے دین نل چلدا نظر آ رہا لبیک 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 یا رسول اللہ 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 آؤ جناب اعلیٰ اللہ تعالیٰ سلامت رکھے تواڈی اس بیداری نے میری تھکاوٹ لا آئے مزہ آ گیا ساتھ چک والے ہو اللہ کریم اپنے محبوب دا صدقہ مینوں بھی تے تانوں زندگی دے آخری لمحے تک حضور دا وفادار رکھے آمین کہہ دے اونچی بولو آمین آؤ کریم آقا دے غلامو آخری گل انہاں نوجواناں واسطے انہاں بچیاں واسطے بڈھیاں واسطے اج تو بعد اپنی اکھ نو حرام تو بچانا ہے بولو انشاءاللہ اپنے دل نو بدماشاں دی محبت تو تے کمینیاں دی محبت تو بچانا ہے بولو انشاءاللہ اج تو بعد اپنی سنگت نو دین دے دشمناں تو بچانا ہے بولو انشاءاللہ ہاں جی اور اگر اسی کامیاب ہو گئے تے سمجھ لے
پوری دنیا دے کفر نو تسی زیر کر چھوڑے. بھائی صاحب کفر جدوں بھی ڈھینا ہے مسلمان دی غیرت وال ڈھینا. گل ہتھیاراں نال نہیں، اوزاراں نال نہیں، گل ہوندی ہے غیرت نال. بندہ ہوئے اندروں بزدل تے بے غیرت، خسرے تے ہیجڑے دے ہاتھ وچ کلاشن کوف دے دیو تے اگوں آ جان بدماش چلائے گا. اتنی ہو اگوں سوٹیاں والے آ جان باویں تے ادھر ہوئے کلاشن کوف، ایک چھٹا مارے تے جناب سارے ڈھیر کر دے. لیکن کسے بزدل دے ہاتھ وچ ہتھیار ہوئے تے اوندا کوئی فائدہ ہوندا. ہتھیار دے نال نال چلاون واسطے دل بھی کسے دلیر دا چاہیے، دل بھی کسے مصطفیٰ دے غیرت مند غلام دا چاہیے. آج غوری بھی ہے، ابدالی بھی ہے، شاہین بھی ہے، غزنوی بھی ہے، ابابیل بھی ہے تے کشمیر دی بیٹی دی عزت پھر بھی لٹ رہی ہے. برما دی دھی پھر بھی زندہ جل رہی ہے. برما دے بوڑھے ابے دے سامنے ہوندیاں دھیاں دے کپڑے پھر بھی اتر رہے نے. مسجداں دے اندر مسلمان بیٹیاں دیاں عزتاں پھر بھی لٹ رہی نے. پھر بھی جناب اعلیٰ اتنے اوزاراں دے باوجود بھی مسلمان نو امن ذہن وچ رکھ لے تے پھر ہتھیاراں دی کمی نہیں، اپنے اندر دے ایمان تے غیرت دی کمی ہے. اللہ کریم وہ غیرت والی کمی پوری کر دے وے. تے وہ کدوں پوری ہونی ہے؟ جدو تساں اس نیت کر لینی ہے کہ آج تو بعد گل بلے تیر تے نون دی نہ کر، محمد عربی دے قانون دی گل کر. اونچی بول سبحان اللہ. دو میں ہاتھ اٹھا کے بولو، میں نے پتہ لگے سارے سن رہے ہو. سبحان اللہ. سارے دے دل وچ اتری ہوئے نا جی. اتھے بیٹھ کے پھر بھی کوئی نون لیگی رہ جائے تے پھر بھی کوئی تیر والا تے بلے والا رہ جائے تے اپنے دل وچ انہاں بدماشاں دا پیار پھر بھی نہ کٹ سکے تے بہت بڑا بد نصیب انسان ہے. اس محفل وچ اٹھن تو پہلے جتنے بھی ہیں جوان بوڑھے بچے آکھن بس ہے سارے نو چھوڑیا جا سکدا ہے، مصطفیٰ دے پیار تے نظام نو نہیں چھوڑیا جا سکدا. لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. آؤ جناب اعلیٰ گل کریے. علامہ اقبال فرما گیا ہے، علامہ اقبال جناب اعلیٰ نوجوان دی توجہ دلا گیا ہے. اے نوجوان کدی وقت سی تیرے اکھ دی دہشت تو کفر مر جاندہ سی. آج جناب اعلیٰ قوم کیسا شعر ہے انہیں کیا، کل وہ قوم جو کھیلتی تھی ننگی شمشیروں کے ساتھ آج وہ فلمیں دیکھتی ہے اپنی ہمشیروں کے ساتھ. جڑے تلواراں نال کھیڑ دے سنو بہناں نال بیٹھ کے ڈرامے تے فلمیں دیکھتے. میں نے دسو کہ پھر ایویں تے غیرت نہیں ہے. پوچھئے اقبال کو. ہاں جی اقبال والے ہو ہے گے ہو کہ نہیں؟ علامہ اقبال نے جڑے پاکستان دا خواب دیکھے وہ پاکستان ہو رہے. سمجھ آئی؟ دھرتی یہی ہے لیکن نظام اونچی بولو نظام. اللہ وہ نظام دیکھنا نصیب فرمائے جڑا خواب دیکھ کے اقبال نے وطن نو سوچیا سی. اللہ اس پاکستان نو اوویں دا پاکستان بنائے جویں دا پاکستان علامہ اقبال نے سوچیا سی. آمین کہہ دے. اونچی بولو. مصطفیٰ کریم علماء اقبال فرما گیا ایک بندگی خدائی ایک بندگی گدائی ایک بندگی خدائی. ڈاواں ڈول بندے واسطے شعر پڑھ رہے ہیں جڑا کدی ادھر ہوئے کدی ادھر ہوئے آکھے مذہب میرا ہو رہے تے سیاست میری اور جڑا آکھے اونج میں سنیاں تے ووٹ میرا فلانے واسطے فلانے واسطے فلانے واسطے. اس بندے واسطے گل ہو رہی ہے کہ اے مصطفیٰ کریم دیا نوکرا حضور دے نوکر دے سینے میں کوئی دل ہوندا ہی. اے منافق دا اے جناب اعلی منافق دی علامت مذبذبین بین ذالک لا الہ الا ولا الہ الا. جڑا ڈاواں ڈول ہوے نہ ادھر دا نہ ادھر دا عاشق ہوندا ہے جڑا اکو گھر دا ہوندا ہے. ایک بندگی خدائی ایک بندگی گدائی ایک بندگی خدائی ایک بندگی گدائی. یا بندہ خدا بن
بندہ زمانہ یا بندہ خدا یا بندہ زمانہ تے بدماشاں تو ڈرن والے بچے واسطے ایک مشورہ دے رہا ہے بابا کہ اپنی کمزوری تے غور کر تو بزدل کیوں ہو گیا تو بدماشاں تو ڈر کیوں گیا تیری اکھ جدوں تک حرام نہیں سی دیکھ دی تو دلیر ہوندا سے کہ تیری نگاہ سے دل سینوں میں کانپتے تھے تیری نگاہ سے دل سینوں میں کانپتے تھے کھویا گیا ہے تجھ سے جذبے کلندرانہ کھویا گیا ہے تجھ سے جذبے کلندرانہ اے نوجوانہ جدوں تک تیری اکھ وفا سی جدوں تک تیرے دل دے اندر محبت رسول سی اس ویلے کفر تیرے کولوں ڈردا سی اچھی بولو تے جدوں تو اللہ رسول تو نہیں ڈریا تو اس عورت دے نال ٹر پہ اپنے ماں پیو نو چھوڑ دیتا جڑی اپنے ماں پیو نو چھوڑ کے آ گئی تو اتنا بھی نہ سوچیا جڑی ایک ٹیلی فون تے ماں دا گھر چھوڑ سکدی ہے بھائی دی عزت رول سکدی ہے ابے دیاں پگڑیاں رول سکدی ہے تیری عزت کدوں بچا سکدی ہے اوے مسلمانا کاش تو سوچ سکدا کہ تو اس طرح دا لٹیرا بندا چنگا نہیں لگدا تو اس طرح بچاون والا چنگا لگدا ہے تیرے تے فلسطین تے یمن دیاں بیٹیاں شام تے پرما دیاں بیٹیاں کشمیر دیاں روندیاں بیٹیاں تیرے رحمت تک دیاں پئیاں نے کدوں میرے ویر نے میری عزت بچانی ہے کدوں میرے پاکستانی بھائی نے میری آبرو بچاون والا ہے تو اپنے وطن دیاں عزتاں دا دشمن بن گیا تو گلاں کرے کہ میں کشمیر بچانا میں فلسطین بچانا میں یمن تے شام بچانا ادوں بچنا ہے جدوں تیری اکھ دے شر کولوں فیصل آباد دی بیٹی دی عزت بچی ہوئے پنجاب دی بیٹی دی عزت بچی ہوئے پاکستان دی بیٹی دی عزت بچی ہوئے وہ حق واپس لیا پھر روئی جذبہ تیرے اندر پیدا ہو جائے گا اگر نہ تیری کمزوری دی یہی وجہ رہے گی جو علامہ اقبال نے دس چھوڑی ہے کہ تیری نگاہ سے دل سینوں میں کانپتے تھے تیری سے دل سینوں میں کانپتے تھے کھویا گیا ہے تجھ سے جذبے کلندرانہ اور اقبال روندا روندا آخرچ گیا ہے اوے لوگو اقبال تے ناراض نہ وہ میری مجبوری ہے راز حرم سے شاید اقبال باخبر راز حرم سے شاید اقبال باخبر ہے اس کی گفتگو کے انداز مہربان ارے تینوں ہی سبق دے گیا ایک مینوں ہی سبق دے گیا اقبال لوگاں دیاں گلاں تو بزدل نہ ہو جائیں جاہل تے ڈنگر لوگ آکھن مولویوں کا سیاست سے کیا کام انہاں ڈنگراں دیاں گلاں تے سن کے دین نو نہ چھوڑ جاویں کیونکہ انہاں دا کم ہی تنقید کرنا ہے عاشق تنقیداں تو نہیں ڈردے عاشق عقل دے ٹیوے نہیں لڑاندے عاشق جدوں بھی دیکھ دے نے عشق دیاں بنیاداں نو دیکھ دے نے کیونکہ عقل کو تنقید سے فرصت نہیں آج میں نے لگ رہا علامہ اقبال دی روح بھی آ گئی بزرگان دی روح بھی آ گئی عقل کو تنقید سے فرصت نہیں عقل کو تنقید سے فرصت
عشق پہ اعمال کی بنیاد رکھ ارے عشق پہ اعمال کی بنیاد رکھ میں تینوں جاندے ایک پتہ دس جاواں ایک طریقہ دس جاواں جڑا علامہ اقبال نے دسیا ایک بندے دا عمرے دا ٹکٹ نکلنا ہے اللہ سارے انو توفیق دے لیکن ذہن چ رکھ لو حرم دے چکر لاوے تے حرم دی عزت نہ سمجھے حرم دے چکر لاوے تے حرم دا پیغام نہ سمجھے ایسے بندے دے شرط تو جناب اللہ کریم بچا لو ایسے بندے دی سانو لوڑ کوئی نہیں اور ذہن چ رکھ لے کدی غور کرو تے صحیح اس چیز نو حاجی تے بڑے ہو گئے لیکن دین واسطے عزت تے جان مال لٹاون والے تھوڑے کیوں ہو گئے حرم میں جاون والے تے بڑے ہو گئے لیکن حرم نو حرم بناون والے نبی دی عزت واسطے نکلن والے تھوڑے کیوں ہو گئے اے میری نئی گل من نہ منیو اے پیر دی ملہ دی چھوڑ اپنے اندر تو پوچھ تیرا اندر کی بولتا ہے علامہ اقبال فرماندہ ہے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ اے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ اے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم اج حرم وچ جاون والے ڈھیر لگ گئے لیکن فیصل آباد دی دھرتی تے دھیاں دیاں عزتاں پھر بھی وکدیاں رہیاں لاہور دی دھرتی تے بیٹیاں دیاں عزتاں پھر بھی وکدیاں رہیاں اوے مسلمانو خیبر تو کراچی تک میٹرو کرنا لیتے بڑے نظر آئے لیکن ایک کسے بھی گل نہ کی تیو بدماشا میٹرو دا ایک پلر کروڑ دا بنا لیا قوم میٹرو بغیر جی سکتی ہے دھیاں دی عزتاں بغیر نہیں جی سکتی بیٹیاں دیاں عزتاں آج بھی لٹ دیاں پئیاں نے کراچی تو خیبر تک وڈے وڈے شہراں دے اشاریاں تے آج جا کے دیکھا کتنے مسلمانہ دیاں چھوٹیاں بیٹیاں تے بیٹے توڑیاں گڈیاں نو کپڑے مارن واسطے آئے کھڑے ہوندے نے کدی اتنا بھی شرم آئی ہے کسے وڈیرے نو کہ بس چھوڑ دے او نہ بلے تیر تے نون دے کمینیاں نو جنہاں دی وجہ تو غریب دا بچہ رونا تے کھڑا ہے این دی ماں دا بھی تے دل کردا ہے کہ میرا بچہ رات نو میرے گھر ہوئے تینوں میری نظراں دے سامنے ہوئے جناب اعلیٰ بچے روڑا تے ہون جوان دھیاں جناب اعلیٰ اپنے اپے دی دوائی واسطے عزت دے سودے کر کے آ جاؤں بیٹیاں اپنی رخصتی دے جہیز کٹھے کرنا واسطے عزتاں بیچ دیاں رہے تے پھر بھی کوئی جناب اعلیٰ یا کہ مولانا دیکھو نا نواز شریف اب بھی جناب حج عمرہ کر کے آیا وہاں سے ہو کے آیا حرمی چوتے ہو کے آیا پر اللہ دا بندہ کیوں نہ بن کے آیا اقبال فرماندہ اے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ اے گر مولانا فضل الرحمن تو نہ پوچھ اے گل ویس نورانی جیسے دنیا دے کتے تو نہ پوچھ اے گل پوچھنی ہے محمد عربی دے غلام اپنے اندر تو پوچھ تیرا اندر کی بول رہا ہے اے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ اے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 تقریر میری مک گئی تقریر میری مک گئی تو آڑے واسطے عمرے دا ٹکٹ ہوئے گا اللہ پاک آئے ہاں ہاں
کیا ہنیر بھی نہیں. اللہ اکبر یا رسول اللہ یا علی نعرہ تحقیق حق چار لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. برکتاں دے. سنو مالک تانوں سلامت رکھے. ایک تے جناب قاری مبشر حسین نقشبندی صاحب ساڑی تحریک دے ذمہ دار نے. اتھوں دے ساتھی نال رابطہ کرنا ہے تے تحریک نال وابستہ ہونا ہے. تے ایک 2 نومبر نو اسی تواڈے مہمان ہوواں گے تے تسی ساڈے میزبان ہو. اسی دیکھنا دھوبی گھاٹ دے اندر 7 چک والے ساڈی کیویں مہمانی کردے نے. بس یہ ہے کہ بھی اتھے کوئی پانی پلان والا ہوئے, کوئی جناب والا اتھے رسول عربی دے لبیک دے نعرے لاون والا ہوئے. سانو پتہ لگے یار جنہاں نو اثر ادھی رات تک حضور دا ذکر سنایا, حضور دی گل انہاں دے پلے پئی ہے تے اج میدان وچ آ گیا. آؤ گے انشاءاللہ. بعد نماز مغرب ایک کانفرنس شروع ہوئے گی عشاء تو بعد. قبلہ استاد گرامی دا خطاب ہوئے گا. سارے احباب نے تشریف لے کے آنا ہے. دعا ہے مالک کریم اپنے فضل نال آج دی بابرکت محفل نو شرف قبولیت عطا فرمائے. عاشق مدینہ عزت مآب الحاج معراج دین صاحب رحمت اللہ تعالی علیہ اللہ کریم انہاں دے درجات بلند فرمائے. اور جناب حاجی محمد سلیم ساجد صاحب اللہ کریم انہاں دی عزت آبرو وچ برکتاں عطا فرمائے. انہاں دے ساتھیاں دی عزت آبرو وچ اے ساڈے مشائخ سادات کرام بیٹھے نے, اللہ انہاں دی عمراں عزتاں وچ برکتاں عطا فرمائے. علماء ساڈے بیٹھے اللہ انہاں دی عزتاں وچ برکتاں عطا فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.